بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے دوستو، اج جمعے دی بھارے تے 26 تاریخ کے تے پہلا مہینہ ہے 2024 تا اے چشمہ رائٹ بینک کنال تے آئے ودیں تے صفائی دا کام چلدا پئے۔ اے تواڈے سامنے نظر آندی پئی اے 16 نمبر ڈسٹرکٹ کول آئے ودیں تے 16 نمبر ڈسٹرکٹ دے اورلے پاسو اے دیکھو کتنا وڈا سٹاک نکتا پئے۔ اے او جا ہے جیڑی ایک مسجد پانی نال شہید تھئی اون دے نال اے جا کول ودن تھے تے اے مکمل انہوں 16 نمبر ڈسٹرکٹ کول گدی ویندن۔ اے ہن 2 کول 2.5 فٹ مٹی چوی پئی تے انہوں دیکھو کتنا وڈا سٹاک مٹی دایا پئے تے انہیں 15 نمبر ڈسٹرکٹ تک ویندے ویسن اتھو کول ولائے واپسی کرے سن انتے صفائی کرن دی تے اے مکمل جے تک صفائی نہیں تھیندی تے اے مشین ودی ہے انشاءاللہ۔ جیویں صفائی تھی گئی تے انشاءاللہ جتنی محرومیاں لوکاں تک پانی نہیں پہنچا تے اللہ دے حکم نال پانی پہنچے دے گنو ایک دفعہ چیندے پن فٹ کو 1.5 فٹ تے لیکن اے تو کو سامنے نظر آندا پئے زیادہ نہر 2-3 فٹ پانی چلدا رہیا اسی این جا کو لے کو جتن بوکا کھڑ گئے ایک ہن اتو تے کتنا وی تھیا اسی پانی اسی تا انہوں کلے صفائی کرے سی انشاءاللہ۔ امید ہے ملا والے جڑا تعاون کیتے اللہ پاک انہاں دے رزق مالی برکت پاوے تے انشاءاللہ صفائی شروع ہے تے تو کو نظر آندا پئے ہن دیکھنو اے صفائی تاں تھیندی پئی ہے۔ اے جیلے 2.5 فٹ میں تا گدی ویندے بلا انہوں واپسی کرے سن جلے انشاءاللہ اے بہت ساری صفائی تھی ویسی تے لیکن استاداں میں کوئی کہ اساں بالکل انہاں کو صاف کرنے تے انشاءاللہ اے ہن بھی کریں دے ودن والا پانی چل بھی ویسے